حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور حجت القائم علیہ الصلاۃ والسلام۔ الہ العالمین وارث پاک نو اذن خروج عطا فرما، ذکر پاک بارگاہ عزت و عظمت وچ قبول اور منظور فرما۔ اجر و ثواب حاضرین و بانیان دے خانوادیاں دے مرحومین دے نامہ اعمال در فرما، جو خواہش رکھ دن کربلا دی زواری نصیب فرما۔ الہی آمین۔ ملک و قوم تے رحم و کرم دا نزول فرما، عصر ظہور شہنشاہ معظم دی پہچان دے قابل بنا، بعد ظہور مولا دے قدمہ وچ شہادت نصیب فرما۔ ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ ذکر پاک دی مزید روحانیت، مزید مقبولیت، اپنی اپنی حاجت روائی اور وارث ذکر دے ظہور تعجیل دی خاطر نال والا گواہ بناؤ۔ صلوات اونچی آواز میں۔ واجب القادر علی مرتبت عزت مآب سادات نظام غیر سادات محبان محمد و اہل بیت محمد موالیان ولی مطلق حضرت امام حسین علیہ السلام دے نہایت عزت و عظمت والے عزادار، موسم دے حالات تو بے نیاز ہو کے شبیر بادشاہ دی پھوڑی تے ٹورون والے حضرت امام حسین علیہ السلام دے ماتمی پانی دی بارش نو محسن بھائی عزادارہ اس واسطے نظر انداز کیتا ہے جو بارش پانی دیئے شام دے پتھر نہیں۔ اتنا ہی کافی۔ اور جس بیٹا میں دشان جی میں آج تو ایک ہفتہ پہلے اجے میں مجالس شروع نن کیتیاں بھائی جان پیر اسناد شاہ دا فون آیا طبیعت پوچھن واسطے، نہ کیا اگر مجلساں شروع کر لویں علمدار کربلا علی مجلس دکھ اس بی بی دے پڑھنے نہیں جیڑی پھرا بچائیں دیاں رول کے شام مر گئی۔ میں ہن کی میں آکھاں جو جیڑا رومن آیا گزرندر آئی کوئی نہیں بھائی غلام باس کہ فکر او دے باوجود اوکھے کے عزادار آ بیٹھیں زندگی رہے انشاءاللہ 17 اکتوبر تو کالا ہمیشہ دی طرح پاکستان دے ذاکر تے ہمیشہ دی طرح میزبان بن کے حاضر، اور بھی جو حکم تعمیل اسی بس دعا ہی کرے ہے جو حسین دے ماتمیاں دا صدقہ مالک میں بھی کامل صحت دے میں برگاہ ممبری توڑے ساڑھے پسندیدہ ذاکر عزت والا ویر جناب محسن تھیم صاحب بیٹھن وقت منگ کے لیے جو زیادہ بین آئی سکتا انتظار نہ کراما نلے نباز پڑے پہلی واری شام آئی تے بازار اچ اوکھی ٹری عالیہ دربار اچ 9 گھنٹے کھڑے رہے تے وقت ایو ایک سفر نائی جہاں جنازہ مدینے دے حجرے تو باہر نائی آونا ادو جیواری رول کے شام آ گئی۔ اسی سلامت رہو شبیر دی اممہ حائدہ اجر عطا فرماؤ۔ کروڑا بسم اللہ کرا علی بیٹا 70 آ گئی سامنے تے میں عرض کر دے وہاں دوجی دفعہ آئی تا سنگت بڑی تھوڑی، چلو جملہ پورا پڑھا ویرن پہلی دفعہ بی بی آئے انیشا جی سنگت لے ڈھیر آئے ولدیاں تائیں تھوڑی رہ گئی تے جدوں دوسری دفعہ آئے تو وقت نالبوں تھوڑی سنگت 2 بے موسم بڑھڑے ایک خون رو رو کے بڑھڑا دوجہ اکھاں دا خون صاف کر کر کے بڑھڑا
تے تریجا آلیہ دی غربت دا برکا مخدومہ شام دی زخمی تلیاں دا صدقہ شالہ کربلا تے شام دی دواری کرو میں کروڑ دفعہ بسم اللہ کراں آلیہ نو اللہ دو برکے عطا فرمائے مجلس دا عنوان ہے علمدار کربلا اس بادشاہ دے بون لقبن میرے مذہب دے ایک بزرگ عالم دین مجتہد حضرت عباس دی ذریعے آگا ابو القاسم خوئی آمین آنا تو او دو سلام کریں دے آن او غازی نے مخاطب ہو کے آدھے آن السلام علیکہ یا شباب الحسین حسین دی جوانی میرا سلام تو وہ دوجہ سلام کریں دے آن السلام علیکہ یا حجاب ام المصائب میں بسم اللہ کراں علی دی دھی دا پردہ میرا سلام اللہ علیہ نو برکے دو عطا کیتے ایک امیری ہے ایک غریبی ہے امیری دی چادر دا نام عباس تے غربت دے برکے دا نام فضا بلکہ جدہ امیری اللہ جھن گیا تو وہ او برکہ بنی ماں دے بعد جتھے ماں یاد آئی سیدزادیاں دی ماں بن گئی جتھے بھرا یاد آئے فضا بھرا بن گئی جتھے ردا یاد آئی فضا ردا بن گئی دوجی دفعہ بیٹھن شام تے آلیہ پہ فرمیندے نمہ پہلی واری آئی ہم میرے نال آئی میرے مقتول بھرا دا سر کٹھے حسین دا سر ہاں نیزے تے یہ ہونے سن دے پہ آئے ترائے دے ہڑے اسا انتظار کیتا ہی تے شام سجدی رہی امتیاں تے سید بیٹھن مجلس اجبانی بھی سید بدے ہاتھ معاف کر کے جملہ سننا مخدومہ پہ آدھے نمہ جان دے ہونا ترائے دے ہڑے اسا انتظار کیتا ہی تے نیزے تلہا کے میرے مسافر دا سار شریع دیاں شاخاں دے حوالے کی تانے اے جتھے بیٹھی آئیں اس سے باغ دا بننے باغ میری ملکیت ہے اچھا انہا سادات دا نا نسلہ نزادار ہوتے نسلہ نو نصیب ہونے عجیب نصیب آؤ تے بھائی بسم اللہ کرا این سامنے آؤ نا ان جگہ دے ادھے ہو یا خیرات مشدے 8ویں بادشاہ دے نام دے ازادار میرے بھائی معذرت میں ہون ڈٹھا ہے 70 اکھن کھیڑ کے سیدہ دے نصیبن انہا جتھے کئی جاگیر لئی نا اتھائیں قبر بن گئی میرے ایسا توڑی پہلی آئے دے بعد پورا ہی شبیر بادشاہ دا مطمئن مزاج نو کراں پہلی جاگیر نجف 90 میل خریدی علی تے قبر نجف ہے دوجی جاگیر کربلا 60,000 دی مظلوم کربلا خریدی تے اپنیاں ہی قبراں پتران دیاں ہی قبراں مہمانہ دیاں ہی قبراں تریجی جاگیر کازمین بغداد دے قیدی غلام دے ذریعے خرید کی تھی تے اپنی قبر بن گئی اچھی ہائے کر سکو تا چوتھی جاگیر مشہد مقدس امام رضا لئی تا قبر بن گئی تے جندہ میں مسائب کھلا پڑھنا 5ویں جاگیر شام دے باروں چاچے تو آلیہ لکھائی تا دفن ہو گئی اتنا چاندہ ہوں جتنا تو سر رو لیا 8 تو 10 منٹ بعد بھرانوں میں مردے منے اتنا ہی حق بندہ ہے وقت مانگ کے پڑھا زندگی رہی پھر ملاقاتاً تے عشق میرا غریبان دے دو ہاں جیڑا جھولی پھیلائی بیٹھے نا انہوں خیرات ہنج دی سین ضرور عطا کرے سن جیڑا رند ہے وہ نال شامل ہو سی اما ونج ویکھا جے درخت لوگاں نہیں نہ کٹیا خون حسین دا کوئی نہیں مٹا سکدا میرا دل ہے میں قاتل دے شہر وچ بھرا دی نشانی ویکھ کے رواں اللہ نہ کرے ایک بھرا کسے بہن دا مر جائے نا انہوں بھرا دیاں نشانیاں ویکھ کے رومن آندا ہے کدی لباس کدی پیر دی جتی کدی بہن دی جا جدید دورے کدی بھرا دی تصویر تے مسافر شام و مظلوم ہے جنہوں رومن واسطے بھرا دی نشانی ملی بھرا دے گردن دا خون فضا گئے موسن سادات تھوڑی دیر بعد بابا جی واپس آ گئے تے آلیہ مخدومہ نو پیا دین علی دی تھی میں نہ دستی آؤ میں تو ان لے ونیا تے مظلوم بھرا دا موجزہ وکھو
خیر ہے بیٹا؟ میں دسیا ہے کی ہویا؟ خیر ہے؟ پھر گلا نہ کرو، میں علی دی دھی دا قتل کھلا پڑھدا، سٹیج سیکٹری نال کوئی کم ہے تو ہنے آ ویسی بعد وچ مل لوے مسائب وچ گلا نہ کرو، میں ہاتھ بدی کھلا۔ رونا نصیب دا ہے، اتنا بندہ روندا ہے جتنا شام تے مدینے علی نو منظور ہوندا ہے، بس گلاں کر کے نال والے دے آنسو وچ خلل نہ آوے۔ ہاتھ بن کے عزادار تو معافی، 4 گلاں دے بعد میں جا رہا آ توان اکھاں نال بھرا دا معجزہ وکھاواں۔ شام دی تھکی ہوئی کوشش کیتی تے اٹھ نہ سکی، جداں تھکی ہوئی اٹھ نہ سکی، پھر 3 سہارے آسے پاسے 2 امام، کانڈ پیچھے ملکہ زنجبار اوکھی ٹر دی ہوئی۔ علی دی دی جے ویر جی درخت دے قریب آئین بی بی ڈٹھے، ہر پتے چھونے وچ حسین دی خوشبو ہے، سفید رنگ دے پرندے پران تے خون لیندن تے اپنی زبان چاہ دینا ہائے حسین۔ اے ہنج دا عمل ہے، ہنج نہ پیاندی ہوئے ہائے حسین کر، حسین نال پانی نو ایڈا پیارے تیری ہنج آپ پہ لوڑ پوسی، جدہ پکھی ہائے حسین آدن تڑپ کے مرویندن۔ بٹ جب کچھ دیر تا علیہ منظر وید رہے وقت زخمی ہاتھ کربلال اٹھ گئے تے علی دی دی وین کر کے آکھیا حسین پکھی مردے ویندے نہیں بہن جیندی ودیا۔ آفرین دوجہ وین انج حق آئی جو میں تیاری کیتے نے، دوجہ وین میں چھڑی جیندی نا، میں دوجی واری شام آ گئیاں۔ اگلم بات 3 وین ہاتھ ودا کے بھئی آدھی 10 نہ میں آجاں کتنا رولنا ہے۔ آفرین مرحبا جزاکم اللہ۔ جدا آلیہ 3 وین کیتے، ہر سیدزادہ معاف کرے، علمدار کربلا اوکھے موسم میں چاہے ہویا سارا مجمع محسن عباس روے، میں انجے پڑساں ہیک بندہ ہائے چکرے، میں زوار جی انجے پڑساں 4تھے درخت نال لکیا بیٹھا یوزائر تمیمی، اے ہائی باغ دا مالی تے انہوں پتہ لگ گئے مدت بعد کئی سالاں بعد مالکن باغ جو واپس آ گئی۔ بزرگا تیری ہائے دی قسم 3 سالائیں میں انجے پڑساں 3 سالائیں باغ دی جتنی آمدن آئی اکٹھی ایک گڈڑی بنا کے مالی مالکن دے سارتے چوائی۔ آفرین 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 مرحبا جزاکم اللہ۔ شاءاللہ نسلان دکھائے بیٹا، جلدی بیٹھن دی کوشش کرے میرا لال۔ نسلان دی خیر انہیں ایڈی بھاری گڈڑی آئی جو سارتے آئی تے سا موک گئے۔ بھائی اتنا حصہ چاہی دائی راضیاں شام تائی رومنہ نے، جنازے ہیں تے رومنہ نے، منڈی دے لوگ کم من ملک جو ازادار دور دور تو بزرگ جوان ٹور کے آئے ہیں۔ تمور بھائی اتنا پڑھ چھوڑنا مطلب کسے بچے نہ سمجھے ہوئے، سارتے گٹھڑی آمن دی وجہ تو آلیہ جھنے نالوں پہ ندی گزر دیا ہی، چل دے پانی دا رنگ تبدیل ہو گیا۔ بھلا انہیں تے ملکہ زنجبار وین کیتا ہے، سجاد جلدی آ موسنا ماں دے سا موک گئے نہیں۔ پھر پردے سے جنازے چاون اللہ امام غیور آل رسول علی زین العابدین تڑپ دے ہوئے ماں دی سراندی آ بیٹھے، این سار جھولی اچ پا کے تے ہولے ہولے بیٹھے آدھے نماں جنہ برکے لٹ لے انہاں تو کفن کیویں منگساں، جنازے چوین آیا انہاں تو کفن منگ کے میں پوائیں نہیں، انہاں میرے حسین نو کفن کوئی نہ دیتا، انہاں میرے اکبر دی لاش ریت تے بے کفن چھوڑی، انہاں میرے اصغر نو کفن نہ پوایا، میرا غازی بغیر کفن دے دفن ہویا، بس جتنا پھرداؤں میں کفن دے چھوڑیں۔ وقت امامت بندو بست کیتا، انما یرید اللہ دی کنات لگی، جنت جو پھر پیاداں کوئی نہ روے، انجے پڑساں جنت جو تاخت آیا، حوا مریم تے آسیہ آئیاں، کوثر تے سلسبیل آیا، حضرت فضہ جنازہ لے کے پردے دے اندر گئے، جنتی تاخت تے کوثر دا پانی زخم نال مس ہومن لگ پیا۔ علامہ وزیر حیدر نجفی پڑھ دیان دیگر غسل شروع ہویا تے رات ڈھال گئی۔ مرحبا جزاکم اللہ، مرحبا جزاکم اللہ۔ کوئی 2 ازادار چبول سے نیاز حسین 2 ازادار چبول سے تے ہو گئی مجلس، جدہ غسل مکمل ہوئے جنازے نو کے ضرورت ہوندی ہے بھلا انہیں میں صدقے ہو جاؤں اتھے نا شریعت جو حکم نہیں، شریفان دی ایک سونی رسم ہے، بہنہ بھراواں تے ہوج نال 2 سوال کریں دیاں جیندے ہیں عید منگ کے لیسن بیٹا جی مرن لے کفن
منگ کے لسے دے تے یاد رکھنا بہنا عید معاف کر دیں دیاں پھر پیادہ شریعت دا حکم نہیں شریفاں دی سونی رسم ہے روامن واسطے نفسیاتی جملہ پہ پڑھنا بندے آدھیں روامن واسطے نہیں رومن واسطے پہ پڑھنا جو آزاداری دا مقصدی غریب نو رومنے ہاں جو لڑ پوسی سین تو پندہ کھلوتا میری لڑ پئی تیری ہاں جو لڑ پوسی عید معاف کر دیاں بابا جی کفن معاف نہیں کر دیاں بہن ہوئے نا لکھاں کروڑا پتی گھر دی بہو تے بھرا ہوئے مزدور عید تے راوے دی راسی جدہ غریب برا مزدور عید دے میں آوے وکھرا لے جا کے اکسی تو نہ دے میں کولوں بکھیسا میں نے بھرا عید دے گیا عید معاف کر دیا کفن مرندوے لاوے بھرا نراز وداوے اولاد نو اکسی جنازہ رکھی آئے میرا پیکا یا حسین شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ میں کروڑ بسم اللہ کرا میں کروڑ بسم اللہ کرا اندر باہر والے سارے شامل کسی ہی ٹائم میں ممبر لمباز بھائی چھڑ جاسا ہوگی فکر پوری مجلس ہو گئی اپنی بھی ہوگی تیری عبادت ہو گئی موت نیڑے ہوئے اولاد نو اکسی نہیں بولندہ تا میرا پیکا مانے میں نے یقین ہے میرا کفن ضرور لے آسی جنازہ رکھی آئے ہاں کائنات ایک بہن ہائی جائیں بھرانو کفن معاف کیتا ہو ہائی سجاد دی زخمی کنہ علی بہن خون روندے بھرانو آدھیے تو نہ رو میں کوئی کفن منگیا شاباش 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 اے حقائی جڑا ادا ہو گیا ساری باز میں علمدار کربلا ساری سنگت راضی راسو جلدی میں میرا بیٹا انجھے پڑھا جتھوں بھیراوان دے عید دے کپڑے آندے آن اتھاؤں بہن دا کفن آیا اچھا ڈلی رات آئی تے پردے دے اندروں فضا آکھے کفن اچھا بھائی جان دعا منگی کرو شاءاللہ دھی دشمن دی بھی اوکھی نہ ہوئے پتران دے تیمور بھائی بندے قتل برداشت کرویں دیں دھیاں دی ہانج برداشت نہیں ہوں دی تے خدا نخواستہ دھی اوکھی ہوئے توات شاءاللہ پیک کے پھردے ہوئے آئے کرنا لے ڈھلی رات لے فضا جو آکھے کفن ایک واری سجاد چھڑ پہ وات موڑے تو ابالا کے مٹی چھانڈ کے تے کانڈ پیچھے ودا کے آکھے نے دادی میں غریباں بان پوسی کفار آفرین مرحبا جزاکم اللہ جیڑا پھردہ یو کفن پوایا میں 12 سال نا بابا جی مجھے جی میں بھائی جان پڑھتے میں 12 سال پڑھ در ویرون جنتی چو پلنگ آیا آگا نسیم آباد سرکار دی قبر تیرا متوے شیعہ میانی ملتان وڈے تھلے تیرا ذل حج مجلس آئی میں پڑھی شہن دی شہادت تے انہا بعد پڑھنا یو دروازے دے نال ویل سے ارتے بوں پہ روندے ہیں میں پیران تے آگا جی تے ہاتھ رکھیا تے انہا فرمایا گل آکھنی آئی میں سیدہ حکمن پیادہ تین کئی واری آکھے سونے پلنگ تے جنازہ اٹھیا آج دے بعد نہ پڑھے میں آکھے آگا جی امتیاں احترامن پڑھے انہا آکھے سیدہ حکمن پیادہ مطا کسے بچے نو کسے سنی بھائی نو غلط فہمی ہوئے جو ساورے عرب دے رئیسان پیک کے عرشان دے وسدے آن پھرا جنت دے نواب ہیں کوئی سونا پلنگ آیا اسی سیدہ کر دے ماتم سیدہ حکمن پیادہ جتھے پڑھیں انجے پڑھیں 18 بھیراوان دی بہن جعفر تیار دی نو علی دی دی دا جنازہ چاون آستے جنگل چون سجاد 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں اتے زخمی جنازہ آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی جیڑا میں بھائی اسناد حکم دیتا ہے اس وقت چون اجاں وقت باقی ہے بابا جی تو اڈے حکم دیتا میل ہو گئی بھرانو ممبر دینا ہر لحاظ نال سونی مکان دے سی میری سوچ تو سونا اس موسم میں چڑھوئے ہو ایک آخری گل دا جواب دے کھاں جنازہ کتنے بندے چاندن واہ بھائی واہ زوار جی 4 مرد تو فرمانے جیڑے چاوین انہاں چ بیمار کوئی نہ ہوئے انہاں چ زخمی کوئی نہ ہوئے اتھے 4 ٹورہیاں ایک شہید ہو گئی پیچھے 3 بچ گئے میں شروع وچ دس گیا ایک موسم دی بڑھڑی 2 بے موسم بڑھڑے
اور سیداں توڑیاں نسلہ مقروض ہیں حضرت فضہ دیاں جدہ سجاد وین کیتا ہے نا کون چوے سی فضہ کولا کے اپنی چادر نال آنسو صاف کر کے آدھی رو نہیں تے 10 سراندی پیو پتر چال ہے سو مرحبا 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 جزاکم اللہ جی اممہ وقت نہ رو پچھلے 2 پاوے جانے نا میں تھکی ہوئی ضعیف آ جانا میں صدقے ہو جاواں بالکل قریب ادھا باندھ پڑھنا ہے تو سلام نو آوین مسائب دی تکمیل کدی انشاءاللہ نہ تو یکم محرم بھائی کول سارا مضمون پڑھنا ہے اینجے اچھا انہاں میں بھیجیا ہے میں پڑھنا ہے عشرہ مرید کے انہاں میں شیڈول بھیجیا او دے لکھے ہے یکم محرم شہادت شریکت الحسین میں بابا جی حیران ہو کہ بھائی تو پوچھیا جدوں میں عیادت واسطے آئے نا ملن سائیوال تو میں پوچھیا بھائی یکم محرم نو علی دی شہادت انہاں میں نہ کہ پہلی گل ہے ساڑی حسرت ہے میرے رومن واسطے کافی آئی ساڑی حسرت ہے تو دوجی گل ہے محرم پورا ہی تا ہوندہ ہے جو دا قتل پڑے آ جاوے جڑی کربلا دے مقتول بچاون واسطے رول کے شام مر گئی میں صدقے ہو جاؤں میں اتھائی سلام کر کے جا رہی ہاں سید راضی راسم زندگی باقی ملاقاتاں باقی ہر ذاکر اتھے میزبان بن کے آندہ ہے میں میزبان بن کے آیا اے ہاتھ بدی کھلا کربلا گیا تو اڈے کربلا حصے دے سجدے تے سلام کرے ساں ازادارم واسطے دعا گو ہو ساں پھر پیو پتران اچھا ہون پلنگ پڑھ ساں پیو پتران سونا پلنگ سراندیوں اوکھا چایا توڑے ضعیف آئی توڑے بازارانچ رول رول کے تھکی ہوئی آئی توڑے دربار شام میں آلیہ دا برکہ بچائیں دیاں فضہ دے ہاتھ ترٹ گیا نا توڑے علی دیاں نوہاں تے دھیاں دی جاتے بازارج پتھر چلیں دی آئی واتوی پلنگ دے 2 پاوے اکلیاں بلند کر کے آدھی مدینہ ہوئے آ تیرے بھرا ہوئے نا تیرا جنازہ چاہیون دا مول پوے آ اگلے قدم تے آدھی علی دی دھی آج تیرا اکبر ہوئے آ شاباش تو سا سونی ہائے کی تھی میں کوئی واسطہ دیتا ہے علی میں کوئی قسم دیتی ہے جو ہاتھ چوے آیا ہر شریفہ پہ ہائے کی تھی او ماتمیاں ہو ٹر دیاں دیئے رون دیاں دیا دیا اکبر آدھائی اممہ میں جوان ہو سا تو سا دنیا تو ٹر سو ڈھلی رات جنازہ چوے سمات کول کبار بڑھائے سا اکبر دا نام آیا سجاد دے قدم رک گئے نا کربلال وے کیا دن جلدی آما جنگل چمر گیا آفرین مرحبا جزاکم اللہ حجت دا آواز آئی حجت دا پیغام آئی ہوا امانت سمجھ گئے کربلا پہنچایا انشاءاللہ اسے ویلے دا صدقہ کربلا جاؤ جدی ایک قبر ہے اسے جو حسین اکلے نہیں سینے تے اصغر پیران چلی اکبر ہے سادہ اکبر دے نادا حسین دی ملار شک ہوئی اکبر دے سینے تے ہاتھ رکھے چوم چوم کے کھلے آدن اٹھی چھوڑ مزار تے شام ونجے میرے نانے دی تصویر ماں مر گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ